خالد حسین تھتال میموریل سوسائٹی دے پربندھ ہیٹھ ماں بولی دے اس مہان سیوک تے وکھرے لہجے دے شاعر دیاں یاداں دی بیٹھک آباد کیتی گئی، جیہدے چ مدثر اقبال بٹ، الیاس گھمن، پرویز ہاشمی، محمد خان ناصر، اظہر چوہدری، نعیم تھتال تے عاصم پنڈھیار ہوراں اچیچی رلت کیتی تے خالد حسین تھتال ہوراں دی شاعری، فلسفے تے ادب سیوا دے پکھاں اتے چانن پایا۔ گل بات کرن والیاں دا آکھنا سی کہ پنجابی نظم دے کھیتر وچ خالد ہوراں دا کم بہت اچی پدھر دا اے۔ خالد تے میں اک سکول وچ پڑھیا سی تے اس ویلے ایہہ بالکل نہیں سی لگدا کہ خالد دے اندر اک بہت بڑا پنجابی دا شاعر، کہانی کار تے اک دانشور چھپیا ہویا۔ میں ایم فل کر رہیا ساں پنجاب یونیورسٹی۔ کلاس فارغ ہوئی، میں نکلیا ناصر باغ، اس ویلے بیٹھک ہوندی سی۔ تے میں کہیا، ایتھے چلنا، دیکھنا، ہو سکدا دو چار دوست بیٹھے، اوہناں نال گل بات کر کے اگے نکل جاں گے۔ تے بس سمجھ لو میری خوش قسمتی کہ بعض اتفاقات ایسے ہوندے نیں کہ اوہ تہانوں بہت ساریاں جیہڑیاں نا اوہ خوشیاں دے جاندے نیں۔ میں ناصر باغ دی کینٹین دے باہر پہنچیا تے اندر میں دیکھیا کہ کافی لوک بیٹھے نیں اور اک بورڈ لگا اے، اپنا بینر لگا اے، اوہدے تے لکھیا جناب پنجابی دے منے پرمنے شاعر جناب خالد حسین تھتال دے نال اک شام، تے اوتھے اوہ کم ہو رہیا۔ تے میں خوشی دی انتہا نہیں سی، اندر گیا اور زاہد صاحب نوں میں پہلی وار دسیا جس ویلے تے ایہہ وی حیران سن، اچھا تہاڈی کوئی اس طرح دی، یعنی پہلا مشاعرہ اسی دوواں نے اگر کوئی پڑھیا اے تے اوہ لاہور دی سرزمین تے پڑھیا اے۔ نہ تے میں ہن اوہ رہیا واں، نہ اوہ میرے حوصلے، فیر وی تیرے دیکھنے نوں جی بڑا کردا رہیا۔ جتھے کدھرے وی ابھریا کوئی نقش تیری یاد دا۔ بہت کمال شعر اے، ایسے وجہ دے توں میں اس نظم نوں پڑھیا اے۔ جتھے کدھرے وی ابھریا کوئی نقش تیری یاد دا، خالد اس تھاں سجریاں سدھراں دے پھل دھردا رہیا۔ بندہ سارے جہان دا ہوندا اے، بندہ سارے جہان دا ہوندا اے، بندہ جہان نوں اپنا جانے، اپنے آپ نوں جہان دا سمجھے، تاں فیر بندہ بندہ بندا اے۔ تے پورا بندہ اک بجھارت ہوندا اے، بندہ اک بجھارت ہوندا اے، پورا بندہ کوئی کوئی ہوندا اے۔ بندہ ہووے نہ وی ہووے، اوہ بندہ پورا ہو جاندا اے۔ ہمیں سب کو پتہ ہے، ہم سارے یہاں جس کلچر میں رہتے ہیں کہ آج تک اور اس وقت بھی ناروے جانا اور ناروے میں جا کے سیٹل ہونا ایک بہت بڑا خواب تھا لوگوں کا اور بہت بڑی اچیومنٹ سمجھی جاتی تھی۔ لیکن میں آج آپ کو بتا رہا ہوں، اس کے اندر کا جو خالد کے اندر کا ایک خواب تھا، وہ ناروے کے جانے کی وجہ سے اس کو کچھ بکھرتا ہوا نظر آ رہا تھا کہ شاید ناروے جا کے میں وہاں کی جو وہ ماحول ہے، ملازمت کرنا، نوکری کرنا، پیسے کمانا، شاید میں اس میں لگ جاؤں گا۔ تو اس کے اندر ایک وہ جو چھپا ہوا تھا نا، یہ شاعر اور لکھاری، یہ میں آپ کو آج بالکل دعوے سے کہتا ہوں، وہ اس وقت بھی اس کے اندر زندہ تھا۔ اس وقت اس پروگرام دے اندر جیہڑا کہ خالد صاحب دی شاعری دے حوالے نال، اوہناں دیاں کہانیاں دے حوالے نال یا اوہناں دے مضامین دے حوالے نال ہو رہیا اے یا اوہناں دیاں اسی یاداں اکثر سانجھیاں کردے رہندے آں اور جیہڑا بندہ میں سمجھنا کہ کوئی کتاب لکھ جاندا اے، کوئی حرف لکھ جاندا اے ایسا جیہڑا زندہ رہن والا ہوندا اے، اوہ بے شک پردہ کر جاندا اے، اس دنیا توں چلا جاندا اے، لیکن اوہ ہمیشہ تاریخ دا بہت بہت لازمی حصہ بن جاندا اے۔ اور خاص طور تے جدوں تسی اپنی مادری زبان وچ گل کردے ہو، لکھدے ہو، تے اوہ اونا ہی آدر تہانوں ملدا اے جنا تسی اس زبان نوں آدر دے رہے ہوندے ہو۔ شاعری وی اپنے وقت دے تسلسل دے نال، وقت دے ارتقا دے نال اک ارتقا دی فیزز وچوں گزردی رہی اے۔ تے ہن اسی جتھے کھلوتے آں نا شاعری چ، اوتھے شاعری نے اپنیاں جیہڑیاں بحر تے وزن، ایہناں نوں بڑا اپنے تے بندھن سمجھ کے تروڑے اے۔ آزاد نظم دا دور سی۔ تے عروضی پکھوں جے گل کیتی جاوے تے تھتھال صاحب نے ایہہ سارے بندھن تروڑے سن۔ تروڑن دا مطلب ایہہ سی کہ اوہناں نوں آؤندے نہیں سن۔ ٹھیک اے۔ تے اوہ ایہہ سارے تروڑ کے تے اج دے عصری تقاضیاں دے، عصری حساسیت دے مطابق اوہ شاعری کر رہے سن۔ اسی پنجاب دے وچ رہ کے، پنجاب دا کھا کے، پنجاب دیاں نعمتاں، ایتھوں دے موسم، ایتھوں دیاں سوغاتاں، سب کجھ کھا کے، ایتھوں دا لباس پا کے، اسی فیر وی اپنی ماں بولی پنجابی بولن توں شرماندے آں۔ لیکن تتھال صاحب اس لئی پورے بندے سن کہ اوہ یورپ دے وچ بہہ کے وی ایتھوں دیاں کھیڈاں کھیڈدے پئے سی، ایتھوں دیاں چیزاں نوں یاد کر رہے سی، ایتھوں دیاں رسماں، ایتھوں دیاں ریتاں، ایتھوں دے اوہ لفظ جیہڑے ایتھوں والے بولن توں شرما رہے سی، اوہ اوتھے لکھ رہے سن۔ مینوں فخر ہے کہ میں اوہدیاں دو کتاباں تے پہلیاں میں ہی چھاپیاں سن، تے جیہڑیاں لوکاں اگے آئیاں نیں۔ تے میں ایس ویلے کوئی اینا میں کہہ نہیں سکدا، کیونکہ میرے کولوں اوہدیاں یاداں جیہڑیاں نیں، اوہ میرے کولوں کھس گئیاں نیں۔ تے میرے جذبات جیہڑے نیں، اوہ نہیں، میں معافی چاہنا۔ جیون جوبن رت بہار نوں سرخ سلام۔ یارو، خالد ورگے یار نوں سرخ سلام۔ سوچاں، فکراں، گلاں اوہدیاں سچ ای سن۔ سوچاں، فکراں، گلاں اوہدیاں سچ ای سن۔ اوہدے سچے کم تے کار نوں سرخ سلام۔ اس موقع اتے خالد حسین تھتال ہوراں دی حیاتی بارے گل بات کرن والیاں آکھیا کہ اوہناں دی شخصیت اینی من کھچویں سی کہ جے کوئی اک واری مل لیندا تے فیر اوہناں دا ہی ہو کے رہ جاندا۔ حسین تھتھال ہوری کھاریاں دے پنڈ محمد چک وچ جمے پلے۔ فیر چوکھا چر ہویا ناروے جا وسے۔ اوتھے جا کے وی اوہناں اپنی علمی، ادبی اور معاشرتی زندگی بڑی بھرپور گزاری، بڑی بھرویں زندگی گزاری۔ ایسا کمال آدمی کہ جیہنوں ملدا سی نا، تھوڑا جیہا ٹائم گپ شپ دے وچ اوہنوں اپنا بنا لیندا سی۔ میرے نال ملاقات ڈاکٹر اظہر صاحب دی مہربانی دے نال ہوئی تے فیر اس طرح دا تعلق بن گیا کہ بھاویں اوہ ایتھے نیں تے فیر لازمی ملاقاتاں، تے جے اوتھے نیں تے اوتھوں وی فون دے ذریعے رابطہ جیہڑا نا ضرور رکھدے سن۔ اک ایہہ گل مینوں اج تک نہیں بھلدی اور میں کئیاں جگہ تے ذکر وی کیتا۔ اور میں اوہ واحد خوش قسمت آدمی ہاں کہ جنہے اپنے یوٹیوب چینل تے اوہناں دا آخری انٹرویو کیتا سی، فوت ہون توں اک مہینہ پہلے۔ اور اس توں وی وڈی گل ہے کہ اوہناں دی انگریزی کتاب ہن میں ہی ترتیب دے کے، Norway Culture, History and Literature، اوہ پریس چ جان والی تیار ہوئی۔ اج میں نعیم صاحب نوں دس رہیا سی کہ اوہناں دی انگریزی دی کتاب، جیہڑی اوہناں نے 6 مہینے پہلے مینوں دیباچہ لکھن واسطے دتی سی، تے مطلب اوہ لیٹ ہوندی گئی، لیٹ ہوندی گئی۔ جیہڑا وی تخلیق کار ہے، اوہدی تخلیق دسدی ہے کہ اوہ کی ہے۔ میں جو سمجھنا کہ جنا بندہ اپنے آپ نال مخلص ہے، جنا اوہدے اندر وچ میل گھٹ ہے، اونی اوہدی تخلیق اجلی، اجاگر تے سوہنی ہے۔ میں جو نتیجہ کڈھیا اوہدے چوں، جو مینوں سمجھ آئی، اوہ ایہہ کہ خالد اوہناں چانن رنگا انسان آیا۔ ایہدا ہن اینا مقام ہے خالد حسین تھتھال دا کہ ایہدے نام دا وی ایوارڈ ایشو ہونا چاہیدا ہے۔ دوجا، میرے لئی اوہ خاندان بڑا ہی محترم ہے جیہدے وچ ایڈا وڈا شاعر جمیا پنجابی دا، ایڈا وڈا دانشور، ایڈا وڈا کہانی کار۔ اس لئی اسیں جیہڑے ساڈے اگوں کورسز یونیورسٹیاں دے ترتیب ہوندے نیں، جنہاں وچ ایم فل، پی ایچ ڈی وی ہوندی اے، ساڈے پروفیسر صاحب زاہد حسن صاحب وی بیٹھے نیں، ہور وی، اساں اوہناں وچ وی خالد حسین تھتھال نوں شامل کرنا ہے۔ پتہ لگے کہ محمد چک دے وچ کون سی اوہ بندہ جیہڑا جمیا۔ جمیا اور جنہے باہر جا کے وی اک گھڑی لئی وی نہیں پنجابی زبان نوں بھلیا۔ میں دا گھیرا سوڑا کیتا، میم دی سنگھی گھوپی تے وحدت والی بکل دے وچ میں کنوتیاں منھیاں تے سنگ سلیتے آپ ہی سیتے، سنگ سلیتے آپ ہی سیتے، آپ ترنگڑ جوڑے۔ تے یاداں والیاں گلیاں خالد کدے نہ ہوون سنیاں۔ تے جناب، ایہہ جیہڑی بڑی انوکھی نویکلی جیہی غزل، جیہدے چ سارا اکو خیال اے، میں اس لئی کہنا کہ غزل ورگی نظم، ایہہ دسدی کہ خالد دھرتی دے نال، اپنی زبان دے نال، اپنے کلچر دے نال، اوہ کنا اس کلچر دا، اس دھرتی دا، اس زبان دا عاشق سی۔ اور اوہدی ساری شاعری جیہڑی اے، اوہ زبان نال پیار دا اک وکھرا روپ سروپ رکھدی اے۔ خالد فتیال صاحب دی یاد وچ کوئی ایوارڈ یا ایسا سسٹم ہونا چاہیدا اے۔ تے سو اس حصے چ پہلا پیر میں چکنا واں اور میں پنجاب ہاؤس ولوں 2023 وچ چھپن والیاں ساریاں کتاباں جیہڑیاں فکشن، شاعری یا نثر دیاں ہون، اوہدے چ اول، دوم، سوم جیہڑا ایوارڈ ہوئے گا، اوہ خالد فتیال صاحب دے ناں توں موسوم کرنا۔ اور انشاءاللہ انہاں دی سالگرہ دے موقع تے اسی ایہہ فنکشن لاہور وچ کسے بہت وڈے ہوٹل وچ کراں گے، جتھے اسی انہاں جتواں نوں، انہاں لوکاں نوں ایوارڈ دیاں گے جنہاں پنجابی واسطے نثر نگاری کیتی ہووے، شاعری کیتی ہووے یا فکشن لکھی ہووے۔ ایہدے نال ہی میں سمجھنا کہ اسی اس ایوارڈ وچ اک دو ایوارڈ دا اضافہ کریے، جیہدے وچ بہترین پنجابی سیوک دا ایوارڈ اور بہترین پنجابی شاعر دا ایوارڈ، بہترین پنجابی کہانیکار دا ایوارڈ وی علیحدہ رکھیے۔ انشاءاللہ آئندہ سال وچ اسی خالد فتیال دے ناں توں اس ایوارڈ دا اجرا کراں گے اور اوہدی دعوت دیاں گے اس مٹی دے لوکاں نوں وی کہ اوتھے تشریف لیاؤن تے ساڈے نال پیر نال پیر ملا کے، موڈھے نال موڈھا ملا کے اپنے اس ویر نوں یاد کرن جیہدی نثر، جیہدی شاعری توں اسی موسوم کر رہے ہاں اس ایوارڈ نوں۔ بھائی صاحب بے شک ویلے توں پہلاں ٹر گئے، پر اوہ ایہہ جیہے کم تے یاداں چھڈ گئے نیں جو ہمیش ہمیش واسطے ساڈیاں روحاں نوں تازگی تے دلاں نوں چانن دیندیاں رہن گیاں۔ انہاں دا بہت سارا کم جیہنوں سامنے رکھ کے اج اس محفل وچ گلاں باتاں ہوئیاں، اوہ چھپ چکیا اے، پر انہاں دا ڈھیر کم ہالے چھپن والا اے، جس اتے کم ہو رہیا اے تے ویلے دے نال نال اوہنوں سامنے لیاون دا پربند کیتا جاندا رہوے گا۔ خالد حسین تھتال دیاں یاداں نال سجیا ایہہ اکٹھ رات گئے تک جاری رہیا تے یاداں دے پھل کھڑدے رہے۔ کیمرہ مین حسیب تے علی قیصر دے نال علی بابر بٹ، کھاریاں۔